شبیر حسب و نسبوں ارفع اعلیٰ، اساں منیا ای جگ دا پیر۔ سیرت ساری پاک نبی دی اتے متھیوں بدر منیر۔ آدم شکل حسین سخی دی، نری حیدر دی تصویر۔ نعرہ تکبیر! اللہ اکبر! رسالت! یا رسول اللہ! رسالت! یا رسول اللہ! نعرہ حیدری! نعرہ حیدری! حسینیت! زندہ باد! حسینیت! زندہ باد! یزیدیت! مردہ باد! ماشاءاللہ، ماشاءاللہ۔ شعر سن لین دے۔ استاد جی، استاد جی، بھائی، پیسہ کسے بندے نے نہیں دینا، چپ کر کے نا دو شعر۔ نہیں، پیسے نہیں۔ شفا اپنا مقرر کر لا ذرا دوبارہ۔ تن دن دے تریائے بیٹھے ہویاں سب دیاں خشک زباناں۔ فیر وی ودھ ودھ جاناں دتیاں اوہناں غازیاں شیر جواناں۔ بیعت یزید قبول نہ کیتی، تک آل نبی دیاں شاناں۔ اعظم صبر حسین دا ڈٹا، او وچ کربل دے میدان۔ اک اک کر کے ٹر گئے سارے، ہن آئی حسین دی واری۔ بھین آکھے میں صدقے ویراں، میری جان تیرے توں واری۔ چھیتی آویں دیر نہ لاویں، پچھے کلی بھین وچاری۔ اعظم پھڑ کے واگ گھوڑے دی، کھڑی زینب کردی زاری۔ نواں لباس پہنا کے زینب کیتا ہتھیں ودعا بھائی۔ کی جانے اس فیر نہیں آؤنا، کھڑی سر تے آن جدائی۔ کی دساں میں درد زینب دا، او جیہدی لٹ گئی خدائی۔ اعظم کمب گیا عرش خدا دا، او جدوں لاش حسین دی آئی۔ بے دل ہو انج گھوڑیوں ڈگا، جیویں ڈگ پیا ورق قرآنوں۔ بے ادبی دی اوڑک ہو گئی، اک کوک اٹھی اسمانوں۔ اج جنازہ مہر وفا دا اٹھ چلیا ای اس جہانوں۔ اعظم صبر حسین دا ویکھیں، او نہیں کیتی ہائے زبانوں۔ زینب آکھے آ جا ویرا، مینوں تیرا پیار ستاؤندا۔ جے توں چھڈ جانا سی مینوں، میرے نال پیار نہ پاؤندا۔ کی دساں تے کیویں دساں، میرا دسدیاں جی گھبراؤندا۔ اعظم جدوں سکینہ آکھے، او میرا بابل کیوں نہیں آؤندا؟ تے کربل دا میدان ڈراؤنا، اتوں گھپ ہنیری رینے۔ لاشاں نظر پئیاں ہر پاسے، وچ لاش امام حسین۔ اک بی بی اس لاش دے اتے او بیٹھی رو رو کردی وینے۔ اعظم درد غماں دی ماری او تاں سخی حسین دی بھین اے۔ کیوں نہ پاک نبی دی جائی لوکو رووے تے کرلاوے، جس دا باغ سارے دا سارا اج اجڑیا نظریں آوے۔ غم اولاد سہیا نہیں جاندا، نہ کسے نوں رب وکھاوے۔ آدم ایڈا سیم نہ کوئی، اس دکھوں رب بچاوے۔ میں ایہہ گل کردا ہوندا کئی وار محفل تے کہ کربل دا میدان لگا سی تے جعفر دیہہ آ گیا تے آن کے سلام کیتا، آکھیا، یا سرکار، اللہ پاک نے مینوں اینی کو طاقت دتی اے کہ میں نہرِ فرات ایتھے لیا سکدا ہاں، تے مینوں اک وار آرڈر کر۔ تے سرکار فرماؤن لگے کہ بیلیا، ساڈا امتحان اے، تیرے ولوں آ گیا۔ تے جدوں سلام دعا لے کے ٹرے نا تے آکھیا، جعفر، ہن میری گل سن۔ آکھیا، کی آکھیا سی؟ کہ مینوں اللہ نے طاقت دتی اے کہ میں نہرِ فرات لیا سکدا ہاں۔ مینوں اللہ پاک نے طاقت دتی، میں حوضِ کوثر ایتھے لیا سکدا۔ تو میری سرکار فرماؤندے نیں، مٹی وچ شہزادے رل گئے، ویکھ کم قضا قدر دے۔ اج اوہناں دا یار نہ کوئی، جیہڑے دردی نوع بشر دے۔ نانے دے اسلام دی خاطر پئے سر قربانی کردے۔ آدم گھٹ پانی نوں ترسن، اوہ جیہڑے مالک حوض کوثر دے۔ اللہ پاک اس محفل دے صدقے جیہدے جیہدے ہلے وی اللہ پاک نے اولاد نہیں دتی، اللہ پاک سوہنی اولاد دوے اور نیک دوے، کیونکہ ایہدے توں بغیر گزارا نہیں۔ تو میری سرکار فرماؤندے نیں، جس گھر وچ اولاد نہ ہووے، اوتھے کھان نوں آؤن دواراں۔ ہوون لکھ سامان خوشی دے، نئیں پتراں باجھ بہاراں۔ دے کے جان خریدن لوکی، اوہ وکدے ہون بازاراں۔ آدم کون سنے رب باجھوں، اوہ بھاویں کریے جتن ہزار۔ کئی واری مر مر کے ڈٹھا، 100 وار بچے طوفانوں۔ کوئی نہ سمجھیا دکھڑا دل دا تے نہ پچھیا ای کسے زبانوں۔ اودوں یاد کرے گی دنیا، او جدوں ٹر گئے اس جہانوں۔ آدم فیر نی واپس آؤنا، او جیہڑا نکلیا ای تیر کمانوں۔ اج نظارہ ایسا بنیا اے تے کیوں نہ اج میں آکھاں، نہ انکار کریں اج ساقی، اج موسم بڑا سہانا۔ مستی دا اج مینہ برسا دے، نئیں پیاس دا کوئی ٹھکانا۔ تیرے کول شراب پرانی، ساڈا روگ وی بہت پرانا۔ آدم ہس ہس ٹال نہ سانوں، اوئے اساں پیتیاں باجھ نہیں جانا۔ کہ سجناں نال پیار نہ کریے، نہیں تاں فیر اظہار نہ کریے۔ سجن لکھ گنا ای ہووے، اوہدے عیب شمار نہ کریے۔ تے سجن بھاویں بن جائے دشمن، اوہدے اتے وار نہ کریے۔ آدم یار دے مرنے مریے، او نی تے پہلوں ای پیار نہ کریے۔ کیونکہ سارے جیہے تے اکو جیہے تے ہوندے ای نہیں، مختلف ہوندے نیں۔ تے میری سرکار فرماؤندے نیں، اک ملدے پر دلوں نہ ملدے، پئے نت ملاون سینے۔ وکھریاں ہو کے کرن برائیاں، جیہڑے ہوندے یار کمینے۔ بعضے کئی کئی سال نہیں ملدے، پر اندروں ہون نگینے۔ اعظم اپنا خون بہاون، او جتھے یار دے وگن پسینے۔ اگر نسلی کوئی لبھ جاوے نا، نسلی لبھدے نہیں اج۔ تے جھوٹاں تے اللہ جاندا سڑکاں تے بھریاں پھردیاں۔ اگر کوئی نسلی یار لبھے نا، تے میاں صاحب فرماؤندے نیں کہ چنگی مندی سجناں کولوں سہہ واری ہو جاندی، پر یار یاراں دا گلہ نہیں کردے، اصل پریت۔ تے جے اوہ لڑ پوے نا کسے گل توں، تے فیر پاسے ہو کے ویکھ۔ ادھر ہی آ رہے نیں، ادھر ہی آ رہے نیں، گل وی کرن دیا کرو نا کولوں۔ وڈے ہوندا اے، ایہہ فیر۔ چلو، چلو، ٹھیک ہے۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ کدھر نوں گل گئی؟ آ میاں صاحب، جے کوئی اوہ پاسے ہو کے ویکھ لئیں، یار، ایہہ تیری برائی کردا کہ تیری اچھائی کردا؟ تے جے برائی کرے تے دفع کر سو، فیر لڑیا ہی رہن دے۔ تے جے آکھے نا نواز بڑا بندہ چنگا، فیر قسمے پیریں پے کے منا، ایہو جیہا تینوں لبھنا کوئی نہیں۔ تے فیر اوہ لڑ وی پوے، اوہدا در نہ چھڈ۔ میری سرکار فرماؤندے نیں، نہ چھڈ، نہ چھڈ یار دا بوہا، بھاویں لکھ واری درکاریں۔ یار ولوں مکھ موڑیا جنہاں، اوہ عشق دی بازی ہارے۔ تے اوہ نہ ہووے عشق دی بیڑی ڈب جاوے ادھ وچکارے۔ اعظم جس تے سوہنا راضی، تے اوہ لگدا ای پار کنارے۔ فیر ایہہ ایسا رشتہ ہے کہ کتے میلی اکھ کر لے گا تے کافر ہو جائے۔ اگر کتے میلی اکھ وی کر لے گا نا، جے نسلی آ سی، تے فیر کافر ہو جائے گا۔ تے میری سرکار فرماؤندے نیں، یار نوں میلی اکھ نہ ویکھیں، نہیں تے مرسیں کافر ہو کے۔ کردا رہویں عبادت رب دی، بھاویں ساری عمر کھلو کے۔ نخل مراد کدے نہ پھلسی، او مر جاویں رو رو کے۔ اعظم ساری دنیا تیری، او جے رہسیں یار دا ہو کے۔ او جے لبھدا ہے نا، تے فیر تیرا وی ایہہ عمل ہونا چاہیدا آ۔ جان نہ جان میرے محبوبا، میں تاں لگیاں توڑ نبھیساں۔ راہ تیری وچ رل کے مرساں، اتے پچھاں نہ کدی ہٹیساں۔ شہر تیرے دے ٹکڑے منگساں، او تیرے کتیاں دے پیر چمیساں۔ اعظم جان امانت تیری، او جدوں منگسیں پیش کریساں۔ آخری شعر، میرے نال رل کے تساں آمین آکھنا ہے۔ اللہ پاک اپنے گھر دی، اپنے محبوب دے در دی حاضری نصیب۔ یا رب ہور نہ منگاں تیتھوں، مینوں یار دے دیس پہنچا دے۔ جتھے جھاڑو دین فرشتے، او سوہنا شہر وکھا۔ جنہاں گلیاں وچ پھریا سوہنا، اوہناں گلیاں دی خاک بنا دے۔ اعظم تے جے کرم کماویں، ایہناں ساریاں نوں دید کرا دے۔